حدیث عشق دو باب است، کربلا و دمشق، یکی حسین رقم کر دیگری زینب۔ علامہ اقبال سے عیسی حدیث عشق دو باب است، کمو عشق خلاصہ کو صرف آغا دوشیو کی کواشو، یو کربلا یو دمشق۔ کربلا اسلام زندہ کر دے اور دمشق زندہ کر دے۔ کوفے و شام کی کمی زینب سلام اللہ علیہا کمی خطبی ورکلی اندھی زندہ کر دے، یکی حسین رقم کر، یو میدان حسین زندہ کرو دیگری زینب، اور دویم میدان چچو زندہ کرو آغا زینب زندہ کرو۔ واللہ قسم با آغا اللہ ہوئی کہ زینب نہ ہوئی، آغا یہ رہبر معظم ہوئی، آغا عظیم جملہ سے کربلا بکربلا کی دبان شوی وا اس وی زینبی داغا دے سنن یو کاس اگر سنی موندی لوح شوی سنی دا یو گزار ورکوی دا در اصل دا پلی سنی تا گزار نہ دے یزین مخ موندی چپیڑا دے، اور دا خودبوئی زینب سلام اللہ علیہا خودبو وجنا نندہ کا اسلام زندہ دے اتکم اللبیک یا زینب لے آئی۔